ایک شعر پڑھ دیا ہویا میں قبلہ شاہ صاحب نو بلانا چاہنا حضرت موجودگی اے پٹھان برادران اے خان برادری یقیناً مبارکباد دی مستحق ہے ہر سال اپنے نبی دا میلاد منا دینے پیران دی قیادت اور صدارت اج بھی آپ جلوہ فرمانے اللہ دے ولیاں دی بارگاہ ایک سلام پیش کرنا ہے جدے وچ سارے ولیاں دا ایک ایک شعر ہونا ہے اپنے اپنے مرشد واسطے تساں بولنا ہے ایک بار آنکھوں نظر ہاتھ چاہ کے بعد سبحان اللہ اب آپ توجہ میں عرض کردہ پہ ہمسائیاں دی توجہ وچ کہ آپ میں ولیاں دی شان دساں تینوں حق دا فیضان دساں آپ میں ولیاں دی شان دساں تینوں حق دا فیضان دساں پڑھ اے آیت قرآن وچے اے اتری ولیاں دی شان وچے باب علم نبی تو ملے آئے فیض ہرنو علی تو ملے آئے پیر سیالوی یہ دستے پیا ہے نا کہ آپ میں ولیاں دی شان دساں تینوں حق دا فیضان دساں پڑھ اے آیت قرآن وچے اے اتری ولیاں دی شان وچے باب علم نبی تو ملے آئے فیض ہرنو علی تو ملے آئے ہر تے آنکھ دستگیر دیئے گل اے پیران دے پیر دیئے اور جس بندے دا جتھے کنکشن رلدا یا بولے گا ہر تے آنکھ دستگیر دیئے گل اے پیران دے پیر دیئے رب منامن دا ول سکھاوے کسے نو چورو کتب بناوے اور جاری داتا دے پاک لنگر معین وسطائے دل دے اندر جاری داتا دے پاک لنگر معین وسطائے دل دے اندر کل ادب نال دید دیئے میرے خواجہ فرید دیئے کل ادب نال دید دیئے میرے خواجہ فرید دیئے سونے صابر پیا دا رتبہ پر تو برکت علی دا خطبہ کوٹ مٹھن دا مہاراجہ پاک توشے دا پاک خواجہ نظر دے بچ دل ربا دا روزہ نظام الدین اولیاء دا روزہ باہو میرے دی شان وکھری ڈٹھی عظمت جہان وکھری میں ہاتھ چاہ کے بولو سبحان اللہ باہو میرے دی شان وکھری ڈٹھی عظمت جہان وکھری شاہ عنایت دا شان اچھا کل شاہ دا دیوان اچھا ایک کلندر شباز ہوئے تو جگہ سو دراز ہوئے جسنو الفت جام ملے تو علی دا مقام ملے اور شریف جلال الدین فقر دسیرہ بہاؤدین تو مقام گلانیاں دے سخی غلام گلانیاں دے اے فقر دی نوری کلی نو اپڑے کون مہر علی نو اپڑے فقر دی نوری کلی نو اپڑے کون مہر علی نو اپڑے فقر دی نوری کلی نو اپڑے کون مہر علی نو اپڑے حج کے والی صدات سونی ہر دی سجد دی ذات سونی عشق دی انتہا نو ڈٹھائے جنہ پیر آجی شاہ نو ڈٹھائے منیر والے بھی بہو بڑے ہیں فقر دی مدریچ ناگ جڑے ہیں منیر والے بھی بہو بڑے ہیں فقر دی مدریچ ناگ جڑے ہیں شانی جستانی کوئی ہونا سید احمد حسین سونا شاہ منور دا در مبارک میرا جی دا فقر مبارک شاہ منور دا در مبارک میرا جی دا فقر مبارک اچھی ہستی سیال دیئے دیبے فقران دے بال دیئے لب دے آوے تک کھردہ ہائیں سونے خواجہ کمر دا نائیں بولو بولو یار اینج نہیں ذرا گج کے بولو پیر سیال اچھی ہستی سیال دیئے دیوے فقران دے بال دیئے لب دے آوے تکھر دہائیں حضور سونے خواجہ کمر دنائیں لکھی بالج رئیس بستن بڑے سید نفیس بستن اچھی ہستی اچھی آواز دل با مراد دیئے اچھی چوکھٹ حماد دیئے کسے نو 9 لاکھ ہزاریہ دن کسے نو خواجہ مہاریہ دن کسے نو 9 لاکھ ہزاریہ دن کسے نو خواجہ بہاریہ دن کسے نو لاجے جہانیاں دی کوئی ہر تھا گاجے جہانیاں دی کسے نو حاصل چراہی نسبت ملی کسے نو نشاہی نسبت کیڑے کیڑے دا نا پکارا ولی زمانے دا لاکھ ہزارا کیڑے کیڑے دا نا پکارا ولی زمانے دا گل مک
گئی ولی زمانے تے لکھ ہزاراں اس نو جانن تے تو کافر اصل دے جانن تے تو کافر اسد نگاہاں دا سلسلہ ہے اے اولیاء دا سلسلہ ہے اسد نگاہاں دا سلسلہ ہے اے اولیاء دا سلسلہ ہے سجاد چاہ کے بولنا ہے حشر دے دے تائیں عام رانا ہے زندہ ولیاں دا نام حشر دے دے تائیں عام رہنا ہے زندہ ولیاں دا نام رہنا ہے حضرات تسی یقیناً آشنا ہو کہ کل رات انشاءاللہ 17 ستمبر دی رات تسی اعلانات سن چکے ہو کل رات انشاءاللہ ساڑے پیارے بھائی ماشاءاللہ ملک خالد کھوکھر صاحب انہاں دے ڈیرے تے ہر سال بڑی عظیم و شان محفل پاک ہوندی ہے جس دے وچ خصوصی آمد منڈیر شریف دے تاجدار حضرت صاحبزادہ پیر سید محمد مبارک علی شاہ صاحب گیلانی دامت برکاتہ القدسیہ آپ دی آمد ہے اور حضرت علامہ فاروق الحسن قادری صاحب آپ دا خطاب ہے فخر عباس تابع صاحب سنگدی صدارت ہے میں اسے محبت جناب سید علی شان بخاری صاحب آپ نے التماس کرنا چاہنا نعرہ تکبیر نہیں بولو نعرہ تکبیر نعرہ